میں تو کدوں تک کہنا ہے نا سارے نو لمیا پاؤ، مولویاں پیرا سمیت سارے نو لمیا پاؤ. توجہ، انہاں سارے کو تسی جی آئی ٹی انہاں سارے دی بناؤ. بالکل میں حلال اعلان ہے گل کر، جنہاں اسلام دے نام تے اتنا مال کھادا ہے، ایڈی وڈی وڈیاں لینڈ کروزراں تے گڈیاں، تے پہلے جناب کوئی کی کردا سی، کوئی دکانداریاں کردا سی، کوئی انہاں کو ارباں روپے جے آئن تے انہاں جی آئی ٹی سارے مولویاں پیراں دی بھی بناؤ. پاکستان دوسرے دن ٹھیک ہو جان. انہاں پوچھو یہ قوم دا مال اپنی درگاہاں تے بیٹھ کے کھاندے تے انہاں اسلام دا کم کیڑا کیتا ہے؟ اوتھے تو اپنا حفظ دا مدرسہ بھی نہیں چلا سکے. ہاں جی، وڈیاں وڈیاں درگاہاں والے کول پوچھو یہ خالی زکاتاں دے دے تے پاکستان چل جانا سی. ہاں جی، غریب رہنا ہی کوئی نہیں سی. ہاں جی، اے مولوی جڑے باہر دوریاں تے جاندے نے انہاں سارے دے اکاؤنٹ جمع کرو، کتھوں پیسہ لے آندے سارے. اے پیر بھی وڈے وڈے سارے. ہاں جی، انہاں سارے کو جناب انہاں دی بھی بناؤ، زرداری نو بھی نپو، اے کریکٹر نو بھی نپو. سمجھ آئی؟ فضل الرحمان دے ڈیڈ بھی پاؤ، ڈیزل کدھر گیا سارا. نہ جماعت اسلامی نو بھی نپو، جنہوں نماز عید نماز پڑھانی نہیں آندی. جماعت اسلامی کا سربراہ سراج الحق، ہاں یہ بلکہ سارے مولوی جڑے سربراہ ہیں، سمجھ آئی؟ جتنی جماعتاں تے مذہبی انہاں سارے نو کہو جناب نماز آ کے ٹی ویاں تے سنا. ہاں جی، انہاں کو سارے کو ٹی ویاں تے نماز سنو، انہاں کو جنازے سنو، انہاں کو 6 کلمے سنو. سمجھ آئی؟ اے جڑے مذہبی رہنماواں دی میں گل کر رہا. فضل الرحمان نو عید پڑھان دا پتہ نہیں، اینج کرن کے تھلے سجدے جا رہا. میں کہا چلیا نماز عید عمر پڑھا سکدے. ہاں جی، نماز عید صدیق اکبر پڑھا سکدے، نماز عید سلطان عالمگیر پڑھا سکدا. ہاں جی، ہاں نماز عید جڑا غیراں دے کول ڈالر تے غیراں دے پیسے تے لٹ مار کرن والے نو کی پتہ انہاں دے اس ویلے بھی اودے خیال ہوندا بھی لٹ مار کیویں کرنی. ہاں جی، میں سچی تہاڈے نال بات کر رہا. بالکل جدوں میں اتنے وڈے وڈے صحابہ دا نام لیا، ابو موسیٰ اشعری پتہ ہے کہڑے صحابی ہیں جنہاں دا حضور نے قرآن چھپ کے سنیا. جدو قرآن حضور نے سنیا تو سویرے فرمایا اتنا سونا قرآن پڑھنا تو. فرمایا تینوں تو داؤد علیہ السلام دا جڑا آواز ہے نا وہ اللہ نے حصہ دیتا ہے. عرض کی تھی حضور تسی کس طرح سنیا؟ فرمایا راتی جدو تو پڑھ رہے سی نا میں تیرے چھپ کے پیچھے سن رہے سی. کیوں جی؟ عرض پھر کیا کی تھی؟ حضور جی میں نے پتا ہوتا نا تسی میرا قرآن سن رہے ہو تو لحبر تو تحبیرا میں اور سونا بنا کے پڑھنا سی. پھر تے صدیق اکبر دا خطبہ میں چونکہ اسلام کسے دے بھی وارج کوئی نہیں. وہ جی حضرت صاحب کے خلاف تسی گل کر دی تھی اور میں آکا یہ سارے حضرت مل کے نا یہ سارے حضرت جنہاں نو تسی حضرت ویسے بھی ہے کوئی نہیں. ہاں جی، جی حضرت ہوندے تے دین واسطے صحابہ تیر کھادے تے حضرت نے کتنے کھادے جی. جی حضرت ہوندے تے حضرت سعید بن عامر الجمحی دے گھر جدوں حضرت عمر پیسے بھیجے گورنر ہیمسن تے پیسے بھیجے تے انا للہ و انا الیہ راجعون تے قسم بھی دیتی. فرمایا اے سعید بن عامر اپنی ذات ہوتے حضرت عمر لسٹ منگائی ہیم سے چو غریباں دی سب تو ہوتے سعید بن عامر لکھے ہوئے سی. خفیہ بندہ بھیجا بھئی غریب کیڑے کیڑے اتنے سب تو سعید بن حضرت عمر فرمان لگے سعید بن عامر کون ہے؟ وہ گورنر. ہاں انہوں نے کہا جی ہاں سب تو بڑا غریب ہیم سے گورنر ہے. فرمایا وہ جڑی اسی تنخواہ دیں وہ کدھر جاندی؟ فرمایا اس گدی گھر وڑن ہی نہیں دیتی. جب آپ دے گھر پیسے گئے تو آپ نے اپنی بیوی نو کہا کہ بن کے نا غریباں دے گھر لے جاؤ. تے آپ دے گھر کوئی کپڑا کوئی نہیں سی پیسے بنن جو گا. حضرت تو میں رہنے نہیں سن روندے یا اللہ میں دوبارہ کوئی سعید بن عامر الجمحی جنا دے دے. حضرت تو میرے دعاواں منگدے سن سعید بن عامر الجمحی دے کوئی گورنر دے دے. ہاں جی، یہ ساریاں شانہ آج حضرت صاحب کے خلاف بات ہو گئی. حضرت صاحب کے خلاف آپ نے بات کر دی. ہم نے کبھی بھی کسی کے خلاف بات نہیں کی. اب شریعت کی تلوار کے اندر جو بھی آئے